ساڈے ورگا نہیں، نتھو اے تے ٹچ، پھتو اے تے ٹچ، گورا اے تے ٹچ، کھوتی آلا ٹچ، رکشے آلا ٹچ، ٹریکٹر آلا ٹچ، کار آلا ٹچ، مولوی تے ٹچ، حاجی اے تے ٹچ، مولوی تے ٹچ، جج اے تے ٹچ، وکیل اے تے ٹچ، مشیر اے تے ٹچ، وزیر اے تے ٹچ، نتھو اے تے ٹچ، پھتو اے تے ٹچ، گورا اے تے ٹچ، کالا اے تے ٹچ، کوجھا اے تے ٹچ، سوہنا اے تے ٹچ، پاٹی پینٹ ٹچ، کچھے آلا ٹچ، مولوی تے ٹچ، عربی تے ٹچ، عجمی تے ٹچ۔ جھلیا، جنا موبائل نال اٹیچ ہویا ایں، کدی قرآن دیاں سطراں نال اٹیچ ہوندا توں ولی آ جانا۔ رسول نانا بابا علی، اجے وی پچھدا حسین کی اے، او جیہدی ماں زہرا نبی دی دھی اے، اجے وی پچھدا حسین۔ اوہنوں کہہ بھئی اک تویت لکھ دے، پیسے تیری مرضی دے، تویت ساڈی مرضی دا۔ اوہ کہوے کیہڑا؟ اوہنوں کہہ اک تویت لکھ دے، اساں واپڈا دے میٹر تے لاؤنا، قیامت تک یونٹ نہ ڈگے۔ جاؤ، کدی یاد کرو گے، ناصر مدنی ساڈے پنڈ آیا سی، میں لکھ کے دے سکدا ہاں۔ جیہڑا بندہ پنج ٹائم نماز پڑھ کے سرکار تے درود پڑھے، اللہ بن منگیاں سب کچھ عطا کر دیوے گا۔ جی ست سری اکال جی، کی حال چال ساریاں دا؟ امید کردا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ لے کے حاضر ہو گیا تہاڈی کچہری چ اج اک ہور برانڈ نیو ویڈیو۔ سو اج ویڈیو لے کے آئے جی بہت ہی ڈفرنٹ۔ سو پہلی واری اپنے چینل تے ویڈیو لے کے آئے جی، امید آ تہانوں پسند آئے گی۔ جے نہ وی پسند آئی تاں لائک شیئر ضرور کر دیو، سانوں حوصلہ مل جاندا اے تہاڈے واسطے نویاں نویاں ویڈیو لبھ کے لے کے آئی دیاں۔ سو امید اے مینوں تہانوں بہت پسند آؤ گی۔ سو ٹائٹل ہیگا جی اج دی ویڈیو دا، ممی ڈیڈی بوائز کی شامت آ گئی، ویری ویری فنی کلپ، علامہ ناصر مدنی۔ سو ایہہ مدنی جی نیں، تہانوں پتہ جیویں کہ ایہہ ہسٹری نال ریلیٹڈ گلاں باتاں کردے نیں، ٹھیک اے جی، دھرم نال ریلیٹڈ گلاں باتاں کردے نیں، بٹ فنی کلپس بہت ایہناں دی آؤندیاں نیں، بہت وائرل وی ہوندیاں نیں تے بہت سارے لوکاں نوں پسند آؤندیاں ایہہ ویڈیو۔ سو میں اک چھوٹی جیہی کوشش کیتی اج ایہناں دی ویڈیو لے کے آیا۔ دسیو مینوں کمنٹ کر کے تہانوں کداں دی لگی ویڈیو، تے جے تہاڈا ودھیا رسپانس رہیا تے ایہناں دیاں ہور ودھیا ودھیا ویڈیو لے کے تہاڈے سامنے حاضر ہوواں گا۔ سو جیہڑے دوست اج نویں آئے نیں، چینل سبسکرائب کر لیو، لائک شیئر تے کمنٹ کر کے اپنے وچار ضرور دیا کرو۔ آؤ دوستو، کردے آں اج دی ویڈیو سٹارٹ۔ تے آہ منڈے میں ویکھیا گلیاں چ موبائل چلاؤندے چلاؤندے جا کتیاں دے چھڈ دیندے آ۔ آہ گلی چ کتے پئے نہیں ہوندے لمے، فیر اوہناں دیاں پینٹاں پاٹیاں پتہ کیوں ہوندیاں نیں؟ آہ منڈیاں دیاں پینٹاں ایتھوں پاٹیاں، ایتھوں پاٹیاں، ایتھوں پاٹیاں، ایتھوں۔ مینوں اک بندہ آہندا، ایہدی پینٹ کیوں پاٹی؟ میں کہیا گل وچ ہور اے، ایہنوں جرمن شیفرڈ کتے پئے نیں راہ چ۔ آہ پاٹیاں پینٹاں پاؤن لگ پئے نیں منڈے۔ ایہہ اوہدا مذاق کر رہے نیں، ویسے ڈیزائن آؤندا پینٹاں دا، مینوں پتہ، پاٹیاں جیہیاں پینٹاں ہوندیاں، سو اوہ ڈیزائن آؤندا آ تے ایہناں نے ہن مذاقیہ طور تے لے لئی ایہنوں گل نوں۔ بولو، انج ای اے کہ نہیں انج؟ اگے جنجاں منگن والے مراثی انج دے کپڑے پاؤندے سی۔ ہن ایہہ چنگے بھلے پڑھے لکھے منڈے کوتا کٹنگ کرا کے، کیچر لا کے، توجہ توجہ، ہیں، مرکیاں پا کے، پینٹیاں پا کے، پاٹیاں۔ توجہ، میں اوئے سمن آباد ویکھیا کسے لائلپور؟ جنہاں ویکھیا سمن آباد، ہتھ کھڑے کرو جناب۔ لائلپور، لائلپور سمن آباد انارکلی بازار، میں اک منڈا بیٹھا پاٹی پینٹ پا کے، تے میں نواں نواں نا رواج چلیا، تے میں نا دو یتیم خانے بنائے نیں۔ میری عادت اے، میں ماڑے جیہے بچے نوں پچھ لینا ہونا، پتر تیرے کپڑے میلے تے تینوں کپڑے لے داں، گھر آ، تینوں میں یتیم خانے لے جاں۔ بچیاں نوں میں پچھ لینا ہونا۔ اوہنوں میں پچھیا، بڑا مینوں ترس آیا، یار کڈا سوہنا جوان منڈا، پاٹی جیہی پینٹ پائی اے۔ میں بندیاں نوں کہیا بھئی 500 میرے کول لوو تے تسیں وی پاؤ تے ایہنوں کپڑے نہ لے دئیے۔ آہندے نہیں مولوی، ایہہ تے پینٹ ای بڑی مہنگی ہیگی اے۔ آہندا ایداں نہ کرو۔ میں جیہڑے مدنی جی نیں، مولوی نیں۔ سو مینوں ہنے پتہ لگ گیا ایہناں دی گل بات کردیاں کہ ایہہ مولوی نیں، ٹھیک آ۔ میں کہیا پہلاں ای رواج نکلیا اے، ساڈی ماں نے اک توپا لا دینا نا کپڑے نوں، تے اسیں کہنا ساڈی کتے بے عزتی نہ ہو جائے۔ ماں نے کہنا نہیں پت، میں سی دینی۔ آہ بستے تنی والے ہوندے سی نا، تنی والے، موڈھے تے پا کے جائی دا سی تایا، وچے ای دوات، وچے ای ساہی، اوہ اونتری رڑھ جانی وچ، تے وچے ای مالٹے پائی آؤنے۔ بولو۔ تے اوہ مالٹے وی بڑے آؤندے سی، اک چوانی دئی سی، اٹھ مالٹے آ جاندے سی۔ آؤندے سی کہ نہیں؟ ہیں۔ لو you, love you, love you. ایہہ نا میرا چن اے۔ اچھا، ہن جنے پیسے ایہنے سٹے نیں نا، ہن اینے پیسے لے کے جاؤ، اک کنو نہیں آؤندا۔ تے اودوں یار توں کول رکھی آ، تیرے تے بے اعتباری اے مینوں؟ میں لے لاں گا تیرے کول، پھڑی جا۔ توں میرا یار، کی ناں تیرا؟ ثاقب، توں میرا یار آ۔ توں جوڑی جا، میں وچوں تینوں کچھ دے کے جاواں گا۔ اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے۔ میں محبت کرنا انہاں بچیاں نال، مینوں پیار اے۔ کنے بندے وعدہ کردے او کہ 100 وارا میں درود پڑھا کراں گا؟ ہتھ چکو ذرا، مینوں پتہ لگے۔ ماشاءاللہ۔ لے بھئی، جے تسی 100 وارا درود پڑھن لگ پئے نا، تے مولویاں توں تہاڈی جان چھٹ جانی اے۔ مولوی اگے پھوک تہانوں ماردے نیں۔ قسمے، 100 وارا درود روز پڑھیا کرو، فیر تسی جنہوں پھوک مارو گے، اوہنوں وی اللہ شفا دے گا۔ آپ تعویذوں والوں کے پاس جاتے ہیں نا، میرا کم نہیں چلدا، میری دکان نہیں چلدی۔ اوہ آہندا، 10,000 مینوں پھڑا، تیرا چلے نہ چلے، میرا چل گیا۔ ہاں، بس آپ دم وی کرنا، تسی 500 نہیں دیندے۔ ایداں جداں مرضی اے، مولوی جی نا جیہڑے وہم بھرماں بندیاں نوں اوتھوں کڈھدے آ تے اصلیت دس دیندے نیں۔ سو جی کہ نہیں؟ کتھے دیندے نیں 500؟ روپیہ چھڈ کے آہندے نیں اثر ای نہیں ہیگا۔ سچی گل کر رہیا۔ جنے پیسے بہتے دم دے لوو گے نا، اثر بہتا ہوئے گا۔ آ مینوں تے کوئی کہوے نا مولوی جی دم کراؤنا اے، تے میں اوہنوں کہنا پیسے جاز کیش گھل۔ بولو۔ جدوں جاز کیش ہو جاندے نیں، اثر اودوں ای شروع ہو جاندا اے۔ سچی گل کر۔ تے جیہڑا اونج کوئی کلام پڑھ کے پھوک مارے، اوہ کوئی نہیں، گل بات کوئی نہیں۔ آ سنو، میں لکھ کے دے سکتا ہوں، یہ جو آپ تعویذ کرا کے مجھاں دے گلاں چ ٹلیاں پاؤندے نیں لکڑ دیاں، جے ٹلی کچھ کردی ہوندی نا، تے اوہدے گل چ وی پاؤ نا، کتے اوہ ٹلی کرن والا نہ مر جائے۔ تے اک شوکے دے گل چ وی پاؤ، پٹھے لیاؤن والا نہ مر جائے۔ کیوں جی، انج ای اے کہ نہیں؟ جیہڑا مجھاں نوں پٹھے لیا کے پاؤندا اے، اوہدے گل چ وی تے ہونی چاہیدی اے بھئی اوہنوں کوئی سپ نہ باہر لڑ جائے۔ میں تہانوں نسخہ دینا پنڈاں والیو، جاؤ کدی یاد کرو گے ناصر مدنی ساڈے پنڈ آیا سی۔ میں لکھ کے دے سکدا ہاں، جیہڑا بندہ پنج ٹائم نماز پڑھ کے سرکار تے درود پڑھے، اللہ بن منگیاں سب کچھ عطا کر دیوے گا۔ درود پاک سب توں وڈا وظیفہ اے۔ آہ جیہڑے منڈے آہندے نیں نا۔ صحیح گل آ، جیہڑا رب دا ناں لیندا اے نا، جو اوہناں دے دھرم دے مطابق، سو اوہدے لاگے کوئی وی چیز ایداں دی نہیں آؤندی ماڑی، نیگیٹیویٹی تاں آؤندی نہیں لاگے اوہدے۔ سو ایہہ گل ایہناں نے بالکل 100% صحیح کہی اے۔ نہیں، وہ تعویذ والے نے کہا تھا 25,000 مجھے دو، 21 دن میں محبوب آپ کے قدموں میں۔ اچھا چلو، میں تہانوں اک رعایت دینا اے۔ تسی کہیا جے کسے تعویذ والے نوں بھئی ناصر مدنی صاحب ساڈے پنڈ آئے سی، لڑائی کوئی نہیں۔ جو تعویذ والا آپ کو ملے، اس کو بولو کہ ناصر مدنی صاحب کہتے ہیں، پیسے تیری مرضی دے، تعویذ ساڈی مرضی دا۔ اوہ کہوے بھئی دسو کی؟ اوہنوں کہہ بھئی اک تویت لکھ دے، پیسے تیری مرضی دے، تعویذ ساڈی مرضی دا۔ اوہ کہوے کیہڑا؟ اوہنوں کہہ اک تویت لکھ دے، اساں واپڈا دے میٹر تے لاؤنا، قیامت تک یونٹ نہ ڈگے۔ میٹر وی صحیح ہووے تے یونٹ وی۔ او یار، بولو، میں کوئی گل غلط کہی؟ توجہ اے میرے چنو، میں تہانوں سمجھاؤنا اے۔ جیہڑا بندہ وی تہانوں کہوے نا کہ بھائی توں نماز نہ وی پڑھ، درود نہ وی پڑھ، تیرا کم میرے کول ہو جو، اوہنوں کہہ ناصر مدنی صاحب آئے سی ساڈے پنڈ لاہوروں۔ بولو، مفتی نہیں، مال لے کے۔ توجہ، اوہنوں کہنا لاہوروں۔ یار توجہ کرو یار، کیمرے والے موبائل چھڈ دے اوئے، کیمرے والے چھڈ دے۔ ہاں، جنا توں موبائل چلا رہیا نا کیمرے والے، توجہ کریں۔ جنے تسی کملی والے دے نوکر بیٹھے او، ناصر مدنی اے سدھا جیہا مولوی، کھریاں تے سچیاں کرن والا۔ بابا بلھے شاہ قصوری آہندا، سچ آکھیاں بھانبڑ مچدا تے جھوٹ آکھاں تے کجھ نہیں بچدا۔ سچ کہیے لوکاں نوں اگ لگدی اے۔ اچی بولو، لوکاں نوں، سارے بولو، لوکاں نوں اگ لگدی اے۔ میں تہاڈے پنڈ آیا، میں تہانوں اک گل سمجھاؤن آیا۔ جیہڑا سرکار تے درود پڑھدا اے نا، اوہنوں کسے ہور ہٹی تے جان دی جے لوڑ پے جائے تاں اوہدے عشق رسول چ فرق اے۔ اوہدے عشق رسول چ فرق اے۔ اپنا علاج کراوے جا۔ میں دلیل دین لگا۔ اک صحابی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ بیٹھا، آہندا، یا سیدی یا رسول اللہ، یا سیدی یا حبیب اللہ، سوہنیا تہاڈے قدماں توں قربان ہووے، میرا ماں باپ قربان ہووے، سوہنیا میں تھوڑا جیہا ٹائم ویہلا ہونا اے، مینوں کوئی وظیفہ ای دسو۔ سرکار نے فرمایا، درود پڑھیا کر۔ کہندا، سوہنیا ہور ٹائم ہیگا؟ فرمایا، ہور پڑھیا کر۔ کہندا، سوہنیا ہور ٹائم ہیگا؟ ساڈے ورگا نہیں۔ نتھو اے تے ٹچ، پھتو اے تے ٹچ، گورا اے تے ٹچ، کھوتی آلا ٹچ، رکشے آلا ٹچ، ٹریکٹر آلا ٹچ، کار آلا ٹچ، مولوی تے ٹچ، حاجی اے تے ٹچ، مولوی تے ٹچ، جج اے تے ٹچ، وکیل اے تے ٹچ، مشیر اے تے ٹچ، وزیر اے تے ٹچ، نتھو اے تے ٹچ، پھتو اے تے ٹچ، گورا اے تے ٹچ، کالا اے تے ٹچ، کوجھا اے تے ٹچ، سوہنا اے تے ٹچ، پاٹی پینٹ ٹچ، کچھے آلا ٹچ، مولوی تے ٹچ، عربی تے ٹچ، عجمی تے ٹچ۔ جھلیا، جنا موبائل نال اٹیچ ہویا ایں، کدی قرآن دیاں سطراں نال اٹیچ ہوندا، توں ولی آ جانا۔ قرآن نال تے اٹیچ نہیں ہوئے، مستجاب الدعوات بن جاؤ گے۔ پیر وارث شاہ لکھدا، وارث شاہ، ذرا سنیا جے، کہندے نیں، سارے پڑھو درود حضور اتے۔ اللہ سائیں خود فرما دتا۔ کرو کہ لوکاں لئی مسئلے پیدا کرنے جے، توں آپ بڑا وڈا مسئلہ اے۔ کڈی سوہنی میں گل سمجھائی اے، گل سنیا کرو یار۔ او بولو، جیہڑا بندہ درود کلا حضور تے پڑھدا تے آل تے نہیں پڑھدا، اوہنے نبی دی گل ہی نہیں منی۔ تے کئی بندے پچھدے، لے، آل محمد کون اے جنہاں درود پڑھیے؟ او آ چولا، تینوں میں دسدا ہاں۔ ال کھچو ول کھچو چلا کلے کھچ۔ میں تینوں دسدا ہاں کہ آل محمد کون اے۔ رسول نانا بابا علی، اجے وی پچھدا حسین کی اے۔ پڑھو، رسول نانا بابا علی، اجے وی پچھدا حسین کی اے۔ او جیہدی ماں زہرا نبی دی دھی اے، اجے وی پچھدا حسین کی اے۔ پڑھو، رسول نانا، ہتھ کھڑے کر کے، رسول نانا بابا علی، اجے وی پچھدا حسین کی اے۔ او جیہدی ماں زہرا نبی دی دھی اے، اجے وی پچھدا حسین کی اے۔ سو اک گل میں ایہناں دی دیکھی آ، ایہہ جداں بہت ودھیا ودھیا مطلب گیان والی گل وی دسدے نیں، بہت انٹرسٹنگ ہسٹری نال جڑی، دھرم دے نال جڑیاں ہوئیاں گلاں، بہت پیاریاں پیاریاں گلاں ایہہ سمجھا رہے نیں۔ بٹ مذاق وی کردے نال دی نال۔ ایہہ ایہناں دا مینوں لگدا کوئی جداں سبھاء ہی ایداں دا آ۔ باقی تسیں کمنٹ کر کے دسیو کداں دے انسان نیں تے باقی سبھاء ایہناں دا ایداں دا آ۔ تے تسیں ایہناں دیاں ہور ویڈیو دیکھنا چاہندے ہو تاں مینوں کمنٹ کر کے دسیو۔ جے تہانوں پسند آئے گی تاں آپاں ایہناں دیاں ہور ویڈیو لے کے آواں گے۔ سو باقی جیہڑیاں ہور تسیں کمنٹ تہاڈے آ رہے نیں، اوہناں اتے وی آپاں جلدی جلدی ویڈیو لے کے آواں گے۔ کوشش اپنی ایہی آ۔ سو اج لئی اینا ہی، فیر ملاں گے تہانوں کسے نویں ویڈیو وچ جی۔ ست سری اکال۔